علیکم دوستو، کسی بھی ہرائے پاور پنجاب ٹی وی پر میں تھوڑا میزبان محمد بلال۔ دوستو، سب سے پہلے اپنے چینل میں سبسکرائب کرو اور نالی بیل آئیکن کو پریس تاکہ ساری ہر نمی آنے والی ویڈیو تک پہنچے۔ اور دوستو، کٹا لے کے آئے تھوڑے واسطے سنگ موڑ دیا پیا کیونکہ بلی آ کے تھوڑی کالی تو چکی آ کے گر چوک کے مارا گیا۔ اور دیکھو ماشاء اللہ مکھس کرا دے منہ دھندا ہے۔ چاچا ہوں نہیں دیا اور ماڑے ماڑے پچھلے سفا نہیں آیا۔ چاچا کردہ نا اپنا چاچر مل مل پوچھ لینا بھائی۔ ہوں چاچا اتنے آ گئے جی، السلام علیکم۔ اچھی ماڑا بول کے نا۔ وعلیکم السلام۔ اچھا چاچا، یہ چوٹا کیویں تیرے گھر دا؟ ہاں جی، گھر دا مرد ہے۔ تے اندی سانو اے دسو بھی کنے سالاں دا ہے؟ ہر 2.5 سال دا ہو گیا۔ ہاں 2.5 سال دا ہو گیا، دندا ہو گیا 2.5 سال دا ہو گیا۔ ٹھیک ہو۔ تے اندی ماں کھڑی ہے تھے؟ ہاں جی کھڑی ہے۔ اندی ماں کیڑی ہے؟ تلا اندی قیمت سانو دس دو، پھر اندی ماں بھی اپ دکھا دینے۔ اندا 70,000 وچ کوئی پیار محبت کرو گے سڈنا؟ چلو کوئی کر لو نا جی۔ ٹھیک ہو گیا۔ لو دوستو، 70,000 روپے قیمت کر دینے چاچے وچ کٹے دی دندا ہونی ہویا اے کوئی پیار محبت اپ چاچے کول کروا لواں گے۔ ماں دی شکریہ، تم دکھا دینے۔ دودھ کنا کردی بڑا چاچا؟ او تازی سوئی ہونی۔ اچھا 12 کلو کر دی پی ہے۔ ماں آ جی بیٹھی، ماں ہے جی بیٹھی ہوئی ہے، شاہ کالی بالکل۔ ہاں دھد والی ماں تازی سوئی ہے۔ وہ ان کی ایک بھن کھڑی ہے، اس کٹ کی ماں ہے۔ ٹھیک ہو گیا چاچا۔